تربیت اولاد دا پہلا گرے بندہ اولاد کہندے کے منگے بولو کہندے کے منگے جیڑا ودا دے بابا شاہ جمال پتر نے بھی رتا لال اے رتا لال پتری دی کینے فرما برداری کرے پتر جان کے نا رکھ دیتے سی پیریں دیتا تے پیر بخش تے جے کو پیریں بخشا ہوئے اے وڈا ہو کے اپنے ابے دا کینے فرما بردار بن سکدے سیرت ابراہیم توڑے سارے واسطے نمونہ حضرت ابراہیم اپنی اولاد دی تربیت کیویں کیتی ہے اللہ کریم نے فرمایا اولاد با ادب بناونی وے اولاد تربیت یافتہ بناونی وے اولاد اپنی تابعدار تے فرما بردار بناونی وے حضرت ابراہیم دی زندگی نمونہ ہے وہ اپنی اولاد کو کیویں طلب کیتے اولاد اگر تربیت یافتہ کرنی وے میں اللہ کریم کے سوال کیتا کرو کیونکہ اولاداں دے خزانے دا مالک میں اللہ کریم میرے علاوہ کوئی نہیں دے سکتا دھی دے ماتا میں دے سکتا پتر دے ماتا میں دے سکتا میرے علاوہ کوئی رتا چٹا پیلا کالا نہیں دے سکتا میرے علاوہ کوئی اچھا چھکا اولاد نہیں دے سکتا میرے علاوہ کوئی آلہ تے ادنا اولاد نہیں دے سکتا میرے علاوہ کوئی کالا تے گورا اولاد نہیں دے سکتا میں اگر نہ دے منتے آؤں حضرت یعقوب نبی کو بیٹی نہ دیواں تے نہ دیوانتے آواں تے شعیب نبی کو بیٹے دی نعمتوں محروم کر چھوڑا اولادا میرے کے منگ جڑا میرے کے منگیا ہویا اولادا او ماں باپ دیاں فرما بردار ہو جانا جن جڑا میرے کے منگیا ہویا اولادا او اپنے ابے دے تابعدار ہو جانا جن اے تربیت اولاد دا پہلا گھر وی جو اولاد منگی دیئے عرشاں والے رب کے منگی اولاد آنے والا کون ہے اچھی بولو ہاں ٹھرے ذوق نال بولو اولاد آنے والا کون ہے جے دھاگے پڑھی جانا اولاد تھے ویا جنہیں کدائی نہیں بدھے ہو تو ہومیں نہیں بے اولاد اولاد دا سوال جدہ بھی کرنا پوی اے غلط مت لائیے مولویں تے کون جو حضرت فلانی جاتے اپنی بیوی دیاں نو راتا چٹکا فلانی جاتے اپنی گھر والی کو بلاوا بچہ تھی پوسا اولاد تھی پوسا اپنی گھر والی کے چولے چا سنگوا ساری اولاد دے مسئلے حل تھی پوسے نہیں اللہ کریم نے فرمائے 86-90 سال تک حضرت زکریہ کو اولاد نے میرے تیواتوی میرے کے منگدہ رہ گئے 80-90 سال تک حضرت ابراہیم کو اولاد نہیں میری تیوت بھی میرے کے منگدہ رہ گئے بچے فرما بردار کرنا چاہتے ہو اولاد تربیت یافتہ کرنا چاہتے ہو اگر چاہتے ہو اولاد توری فرما بردار بنے تربیت دا پہلا گوری وے اولاد جنہ بھی منگی دیئے اللہ کریم کے منگی دیئے رب حبلی من الصالحین اچھی آگ سبحان اللہ دوجا گور پہلے ابراہیم دا تعارف کرائیں جزاک اللہ خیر حضرت ابراہیم آدھے کہ ہون سنی دا ابراہیم دی اولاد دی تربیت دا پہلا گور بچہ کہنے کے منگی دے زور نال بولو سارے بولو دوجا گور ہون جا گئے پیدا تھی گئے ہون مرے دیکھیں تربیت اولاد کرنی ہوئی ابراہیم کے سکھ بچہ انجی جاتے پلیندہ ہوں دے جتا فضات ماحول دیندہ ہوں دے دنیا داری دے ماحول جو بچے نہیں پلیندے ہوں دے سود خوری دے ماحول جبنی اولاد نہیں پلیندی ہوں دے جتا روز فلمہ تے ویسی آر چل دے ہوں میں انجھی جاتے اپنی اولاد نہیں پلیندی ہوں دی جے بچے دی تربیت کرنی ہے دوجا گر سیرت ابراہیم بچہ جو ہی جائے بال کو چاکے فلسطین تے ماحولی جو کڑ کے مکہ مکرمہ دی پاکیتا زمین تے آگئے تے جتا اللہ کریم دا گھر رائی بیت اللہ دے قریب اپنے پتر کو چا بلھائے سا حالانکہ پانی دی سہولت کہیں نہیں
چھپر دی سہولت کہنے وقت بھی بچے دی پرورش پر بیابان دے علاقے گوارا ہے جو نال اللہ دا گھر جو متا ماحول جنگل لبھے تے اولاد تربیت یافتہ تھی پوے بچے کو دنیا کائنات دے اپو زائٹ ماحول چنا پایا کر دنیا کائنات دے گندے ماحول اپنی اولاد کو نہ پایا کر اولاد پالنی ہے اولاد دی رہائش رکھنی ہووی تے دینی ماحول گولیا کرتا اسماعیل علی کار تیری اولاد بھی فرما بردار تھی ویسی پر بیابان دا علاقہ ہے چھپر دا نا کوئی نہیں پانی دے چشمے دا نا کوئی نہیں ٹکر تے نگن دی پرواہ کوئی نہیں حضرت ابراہیم دامن پھیلا کے آدھا کھڑے اللہ اسماعیل تدیتیں لیکن میں ابراہیم دا دل دے اسماعیل میرا فرما بردار ہوئے اللہ فرمے دیکھی میں فرما بردار ہو سی اللہ پاکا پہلے تیرا فرما بردار بنے پیچھے میرا فرما بردار بن سی ربنا اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اے ماحول ہے عند بیتک المحرم عند بیتک المحرم ربنا لیقیم الصلاة تربیت اولاد دا پہلا گھر اولاد کہیں دے کے منگین دیئے یہ کہیں سکھائن گھر حضرت ابراہیم بولو کہیں سکھائن مارکا توجہ میری طرف کرے تے دوجا گھر کیڑا ہے انجی جاتے اولاد پلین دیئے جیتا ماحول کیڑا ہوئے جیتا ماحول کیڑا ہوئے جیتا نمازی کوئی نہ پڑھے اٹھا اولاد فرما بردار پلسی جیڑی اولاد دے گھارے چھ پکڑن علی کنی حرام دے روزی نال پئی پک دی ہوئے ایمان نال دسوے بزرگا انجی اولاد فرما بردار بنسی میں چاندنی پہلے پڑھئے حقیقت بات ہے کلیجہ پھٹن دے آگئے جیڑے ویلے علامہ اقبال ماں دے پیٹے چننا ماں دے پیٹے انہاں دا جیڑا والد ہے نا انہاں دا والد وہ کس طرح دا کاروبار کریں آئی مشکوک کاروبار ہے بچے دی امید تھی یہ پتہ لگ گئے بال دی امید ہے اپنے گھر والے کو آدھئے تیری کمائی آج دے بعد گھر کھائنا پکسی تیری کمائی مشکوک ہے میں اپنے پیٹ پلن والے بال کو اپنا نافرمان نہیں بناونا چاہتا آج روندے ہو جو مولی صاحب میرے پوتر نے میری ماں بھنگ سٹی ہے مولی صاحب میرے پوتر نے میری پٹکی لہا دی ہے لوگیں دی رات چوس چوس کے تسا حرام کھلائے تسا جڑے والے بچے اپنے دی پرورش کی دیئے نہ ماحول کوئی پاکیزہ ہا نہ رزق پاکیزہ ہے فرما بردار کینے بڑے حضرت ابراہیم نے اپنی اولاد کی تربیت کی دیئے اندھا لوچا گر رہا کہ جا بھی پاکیزہ گولی ہے رزق بھی پاکیزہ کھوائے اپنے زیورات ویچ کے اندھے ٹوٹل پیسے کٹھے کر کے 8-9 مہینے علا عرصہ اپنی غذا اپنے حلال پیشہ نال کریں دی رہ گئے علامہ اقبال کو مصور پاکستان آدم تے آج دنیا جان دی ہے اگر بندہ تھوڑا جا کوشش کرے حضرت ابراہیم دی زندگی نمونہ ہے اولاد علی نمونہ علی زندگی سمجھے جو اولاد کو کینے سدھاریا پہلا گر رہے ہے اولاد کہنے کے منگی دیئے بولو یار اچھی بولو تے دوجا گر رہے ہے کہ اولاد تیری حیش چنگی جاتے رکھی دیئے کتنا رکھی دیئے اسی سارے پیو دادے دی وستی ہے ہون چھوڑان دل نہیں آدھا پیچھے آپ پہ مٹھے پہ جو روندہ بیٹھا ہوں جنا ماحول ہی ہو جیا ہوئے بلا کیا بن سی اولاد کو ماحول ہی جنا چنگا نہ لے میرے دیکھیں ذرا جڑے ویلے ماحول چنگا ہوئے امن علا ماحول ہوئے حضرت ابراہیم علیہ السلام جڑی جاتے چھوڑن تھا امن آئی کیا ہے امن آئی وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا امن علی جا ہے اولاد کو امن علی جا تے ملا ہے کوئی سہولت نہیں صرف یہ سہولت ہے کہ ماحول دینداری دے ماحول اچھا
حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تیرے میرے واسطے نمونہ ہے حضرت ابراہیم نے اولاد دی تربیت کی میں کیتی ہے تریجا پہلو تے تریجا پوائنٹ حضرات میری طرف ذرا توجہ کریں ابراہیم دا کیا طریقہ حضرت ابراہیم دی زندگی کو سبق مل دے اگر چاہ دے ہو بچے فرما بردار بنن پہلے ابا آپ عمل کریں دا ہوئے بچے آپ عمل کرن لگ وینن پہلے ابا آپ فرما بردار ہوئے اولاد آپ تربیت یافتہ بنویں دیئے پہلے ابے جا آپ ادب دی دولت ہوئے بچہ آپ ادب والا بنویں دے اللہ کریم فرمیں دے ابا آپ بے نماز ہوئے ایسے باپ دی نماز اولادی نہیں بن سکتی اولاد نمازی نہیں بن سکتی ابا آپ مشرک ہوئے اولاد موحد نہیں ہو سکتی ابراہیم آپ تے اپنے ابے آزر دا ادب کمال کریں دا کھڑے اللہ کریم فرمیں دے اے انداز تربیت اولاد دا حضرت ابراہیم دی سیرت دے وچو اے اپنے ابے دے سامنے کیا کھڑا دے سورہ مریم میں وقت نہیں ورنہ پورا رکوع تیرے سامنے تلاوت کرا اللہ فرمیں دے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ ادب دیکھ جڑا پوتر کو آپ آکے حکا بخارے تازہ کر دے اولاد سیر نہ کٹے سی سیرے پوے خود ابا دے عمل کرنا لاؤے خود ابے اس دے ادب ہوئے ارڑے کافر ابا سامنے بے کیا دے یا ابتی اے میرے پیارے ابا جان ڈھنگ سے ابراہیم اللہ دے میں اولاد تے آپ میں بات اب دے منی ابا تڑیاں کھڑا دیں دے دھمکیاں کھڑا دیں دے وطویاں لگڑے قال سلام علیک ابا جی تیرے ہوتے سلام ہوئے اللہ کریم فرمائے دے آپ بات دا بائی تے آپ جو بات دا بائی وقت اپنی اولاد کو بھی آدھا بیٹے وَوَسَّا بِهَا إِبْرَاهِيمُ وَوَسَّا حضرت ابراہیم نے وصیت کی تھی اللہ کریم فرمائے دے اپنے پتریں کو تے اللہ فرمائے دے ابراہیم دی اپنی خوبی ہے اِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ قَالَ أَسْلَمْتُ لِرَبِّ العالمین اللہ فرمائے دے میں اللہ کریم نے ابراہیم کو آکے میرا فرما بردار بن ابراہیم فرما بردار بن گئے اتھا لفظ اسلم تو تے غور کر اسلم تے اسلم تو میں آکے متی تھی ون ابراہیم آکے متی تھی گیا میں آکے ابراہیم میرا فرما بردار تھی ابراہیم آکے تھی گیا تے اللہ فرمائے دے ابراہیم بھی اپنے پوتر کو آدھا بیٹھے میرا پوتر رات خواب چریٹھے میتے کو زبا پیا کرے نا فنظر مازا ترا تیری کیا رائے میں اللہ کریم نے ابراہیم کو آکیا تابدار بنوانج ابراہیم کو یہ جملے بھی نہیں علامنے پائے گئے ابراہیم سے مشورہ بیٹھا کریں دے تیری کیا رائے اللہ کریم نے فرمائے اسماعیل آکھا لگے جی میں توڑی دل لاکھے کر گزرو یا ابا تفعل ما تمر اے ابا جی میں دل لا دیوے کر گزرو جی میں دل لا دیوے کر گزرو میں عمل کرے سانتے صبر کرنے والے میں چھوپے سان ابراہیم دی تربیت دا انداز پہلا گر اولاد دی تربیت دا اولاد ہمیشہ اللہ کے مگی دیئے دوجا گر اولاد دی تربیت دا پاکیزہ جا تری حیش کرویں دیئے تریجا گر اولاد دی تربیت دا پہلے آپ عمل کریں دے پچھے اولاد آپ فرما برداروں دیئے تے چوتھا تے آخری گر اولاد دی تربیت دا حضرت ابراہیم دی سیرت کے سکھو اللہ کریم فرمے دے صرف بچپنے چے اولاد دا سہارا نہیں بنی دا بلکہ ساری زندگی اولاد دا سہارا بنی دا ہون تو کماون جوگا تھی گئی وڈا تھی گئی پرنیج گئی پتریں آلہ تھی گئی تو یہاں تیدا بولو آدھے ہو نہیں آدھے ہون چھوٹیں دا حق ہے یہ تے کو حق دے نہ کھیڑے کہیں کروائیں
ابراہیم دی سیرت کو سیکھنے وے بچپن کو گھن کے بڑھے پہ تک اولاد دی تربیت کریں دیئے تے پتہ کریں دا رمی دے شفقت کریں دی اولاد ابراہیم علیہ السلام فلسطین حضرت اسماعیل مکے کافی عرصے دے بعد پہلا چکر لائنے پوتر دے گھر اساں تے کریں نہیں سکے جڑا آنچ پانچ تھی گئے جان چھوٹی اولاد کی میں با وفا ہو گئے دروازہ کھڑکائیں نے گھر علی آواز لیتی ہے کون ابراہیم اچھا اچھا کی میں آیا ہو اسماعیل کنے گئے وہ شکار تے گئے ہوئے صحیح بخاری اچھا گھر دا کوئی حال حوال بس بابا جی گزارا ہے چاس کوئی نہیں حضرت ابراہیم آگ سکدیان آپ جانن اپنی کو آپ جانن میں کیوں خام خواہ گال کران باپ دا کام ہوندے اولاد دی ساری زندگی تربیت کرے اولاد دا ساری زندگی ساتھ دے وے اولاد نال ساری زندگی شفقت نال پیش آوے حضرت ابراہیم آدن اسماعیل جڑے ویلے آوے اکوا کی دروازے دی چوکھڑ تبدیل کر دے سی دروازے دی چوکھڑ تبدیل کر سی ٹھیک ہے بابا جی حضرت اسماعیل آگئے جی کوئی آیا گیا جی آیاں توڑے بابا ابراہیم حال وال پوچھنے میں کہ گزارا ہے تے آکھ گئن اسماعیل کو آکھوں اپنے دروازے دی چوکھڑ تبدیل کرے حضرت اسماعیل آکھن لگے او میرا بابا ہے میری زندگی دا سرمایہ ہے میرا بابا ہے میرے سر دا سایہ ہے میرا بابا ہے میرا ساری کائنات ہے اندھے اشارے دا مطلب ہے کہ تے کو طلاق دے دے وہاں تو نہ فرما نہیں حکم میری فکر ہے کہ میرے بچے دے گھر والی نہ فرمان تے نہ شکری نہیں ہونی چاہی دیا اسماعیل دی فکر ہے ابراہیم کو آج بچہ جوان تھے پچھن چھوڑ دیتے سے آج پوتر پرنیا ہویا تھی گئے اندھی نماز تے اندھے رزق دے ذریعے دا کلینی سے پچھا آج پوتر ذرا ٹورن والا تھی گئے آج پچھا چاہ وڈا سارا تھی گئے اے پیستی نہ کر گھنے اے تا مچھا تے مسان لاندہ ہے اے تا وڈا تھی گئے اسماعیل شادی شدہ ہے ابا ابراہیم آڈر دے کے وینا پہ چوکھڑ تبدیل کر لیو تے اگو تابداری دا انداز دیکھ حضرت اسماعیل آدن جلت کو طلاقیں میرے پاپے دا آڈر ہے تو میرے آنکھاں حاضرن میرے پاپے دا حکم ہے میں اسماعیل کی میں دیر لا سکتا اگر تربیت اولاد دی کرنا چاہتے ہو اولاد توڑے اشارے تے اگر چلے ولی ہو انداز اپناؤ چرا حضرت ابراہیم نے اپنایا ہویا ہے وقت کافی عرصے دے بعد مکے دا چکر لینے دروازے کو دستک دیتی نے جی کون میں ابراہیم جی جی بابا جی کیویں آئے ہو فرمایا اسماعیل کی دے گئے شکار تے گئے ہوئے فرمایا گھر دا حال وال دے ہو ذرا گزران تا دسو پتر بھامیں نوکری اللہ تھی گئے پیو دا حق کے پتر کو لو گزران پوچھے بچے انگلے نا فرمان بندن جنا پیو درہی بنے تھے اولاد کو لو گزرانا نہ پوچھے آپے پیچھے اولاد جتی لہامر دے چکر چندیے بھئی سارا پیسہ اُنہیں چھوٹیں دو ساریاں جائیداداں چھوٹیں دو اسائیں دے بچے نہیں سے یہ آکھس میاں ہے اپنی جوگے ابراہیم عرصے دے بعد ہاں حضرات گھر دی گزران ابا جی کیا دسیجئے اللہ دا فضل ہے اللہ دا شکر ہے اللہ اتنا دینا پیسہ ماں نہیں سکتے آنکھو سبحان ابراہیم علیہ السلام دے اکھاں میں جو آنسوں آگئے آسمان دو دیکھ کے آدھن اللہ گواہ تھی جی میں شکر گزار آئی میں میرے ویڑھے چی شکر گزار لوگ رہا نہ شکرہ کوئی بندہ نہیں اچھا اسماعیل جڑے ویلے آوے اکوا کی چوکھڑ بچائی رکھیں چوکھڑ بحال کی تھی رکھیں ایکوں چوکھڑ کو تبدیل نہ کریں اسماعیل آگئے اللہ دے پیارے نبی ابراہیم دا پیغام بیوی نے سنائے حضرت اسماعیل خوش ہو گئے والا تریجا چکر والا چوتھا چکر لیندے رہ گئے پنجواں چکر جڑے ویلے ابراہیم نے لائے آخری بات میرا سلام حضرت ابراہیم کو اللہ نے حکم دیتے پنجواں چکر پہ لیندے ہو اسماعیل کو اپنے کٹھے رلاؤ میں اللہ کریم دے گھر بیت اللہ دی تعمیر کرو اگلی گال تربیت اولاد دا پنجواں گر تے آخری گر اگر چاہتے ہو اولاد کو لے قدم چوم
میں ہر نیکی اولاد کو نال رلایا کرو اگر چاہتے ہو اولاد جی جی کرے اولاد کو ہر چنگے کام میں نال رلایا کرو انگل پڑھ کے انگل پکڑ کے نیکی دے کام کروائے کرو اللہ فرمائے دے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ ابراہیم بیت اللہ دی تعمیر کریں دا کھڑے تے نال پتر اسماعیل کو رلائی آپ اندے ہو نماز تے اولادیں نہ نہیں پتہ کریں دے کہیں اپنی دکاندار کاروباری اولاد واسطے نماز واسطے ہی کاوڑے ہو ایمان نال کریں نیکی ہے چنے کو نال رلائے وے او جانا نا کس آپ نوجوان نسلے پانچ گرینی سیرت ابراہیم جو اولاد تربیت دے تربیت دی اولاد دے اللہ کلو دعا اللہ عمل دی توفیق دے وے اسادے بہترین کاری ساری محفل اچ موجود ہیں میری کوشش ہے پہلے تلاوت تھی وے ذرا لیٹ تھی گن لاہور تو ماشاءاللہ پڑھیں مجود کارین فاضل صبا اشرا فاضل تجوید مرکز المودہ اچ پڑھیں دن جلے قرآن سن سو واللہ ایمان تازہ تھی سی محترم جناب قاری محمد طارق عزیز صاحب جو کہ مدرس ہیں مرکز المودہ شاکر ٹاؤن ڈیرہ غازی خان دے اور قاری عبدالسلام عزیزی صاحب جو ساری جماعت فخر القرآن انہاں دے شاگرد رشید ہیں اور انہاں دے مدرسے وچوں پہلی فاضل ہومن علی کلاس دے سٹوڈنٹ ہیں ماشاءاللہ تجربہ رکھدن تشریف گھنن تلاوت کرن ویسے ماشاءاللہ میرے تو پہلے قاری حیات عزیز سے بڑی سونی تلاوت کی تھی ایویں فخر القرآن شمس القرآن قاری محمد ارشاد صاحب جو مدرس ہیں مرکز محمد بن علی جھوکیا ارشاد ہے وہ بھی ماشاءاللہ اپنی ایک بہترین آواز دے مالکن وہ بھی تشریف فرمائیں انشاءاللہ مغرب دی نماز ہو پڑھے سن تو سا نماز پڑھ سو اپنا ایمان تازہ کرے سو میں تلاوت واسطے دعوت نے علیہ السلام دی حدیث مبارکہ ہے جیڑا بندہ قربانی کرن دا ارادہ رکھ دے او کو چاہید ہے کہ ذوالحج دا چاندر نظر آون تو بعد قربانی کرن تک وہ اپنے جسم دے کئی حصے دے بھی وال نہ کٹے تے ناخن بھی نہ تراشے جیڑا بندہ قربانی کریں دے صرف اے اون خاص بندے واسطے نہیں بلکہ اون پورے گھر دے افراد واسطے ہے جن دی طرفوں اے قربانی ہے نبی علیہ السلام دا فرمان ہے لہذا کل 29 ذیقعد دی غالباً ذیقعد دی آخری تاریخ ہوئے کل ویسے بھی جمعہ ہے ناخن وغیرہ حجامت وغیرہ وال اپنے ساری صفائی ستھرائی نبی علیہ السلام دی حدیث دے مطابق بندہ بڑھا گنے وال قربانی کرن تو بعد ناخن تراشنن تے جسم دے وال کٹن سوال ہے کہ اگر کوئی قربانی کرن دا ارادہ رکھدا ہوئے تے اے عمل بھی